آہ بوٹے تے آ گیا۔ ایہہ دیکھو جی سپ، ایہہ دیواراں دے اُپر وی چڑھ جاندا، درختاں دے اُپر وی۔ ایہہ تہانوں شاید ایتھے تھوڑی جیہی اوہدی پوچھ وغیرہ نظر آ رہی ہووے۔ ایہہ ایتھے دیکھو، ایہہ نیچے آ رہیا، تہانوں دکھاؤندے آں۔ ایہہ ایتھے باغ دے وچ پھر رہیا جی۔ تے وٹے وُٹے نئیں پئے۔ اسیں پرسوں چوتھ رات۔ سپ درخت دے اُپر آ جی، تے ایہہ لگے کھڑے آ ٹرائی چ اوہنوں ڈھونڈن دی۔ منہ دے اُتے مار ایہدے بانس، ویکھ کے نا چنگی طرح محنت طور تے۔ ایہہ درخت دے اُپر ہے جی۔ آہ تے ٹمبے دے کول۔ لک چ ماریں، لک چاڑھ کے۔ انتظار نہ کر، نال ہی دوسری شاٹ نال ہی مارنی۔ اوہ آ گیا نیچے۔ ایہہ آ گیا جی۔ بس گیا کہ؟ نئیں، نئیں، تے منہ تے وجیاں، ہاں۔ ہور ٹھوک، منہ تے ٹھوک، منہ تے، منہ تے۔ سائیڈ تے ہویا، سائیڈ تے ہویا۔ ایہہ دیکھ لو جی۔ تے میں کوئی نہ۔ رک جا، رک جا، ٹمبے چھوٹے نہ کٹو۔ ہاں، وڈے نال کٹ دیو ہن، چھوٹا نہ خراب کرو۔ کو سر تے وی مار۔ او بھائی جی۔ چل کر بنا۔ مارو۔ ہاں جی۔ ایہہ سوٹا خراب ہو جائے گا جی، آہ نہ ماریو۔ دو پاسے کوئی تو ہتھ ہی لا۔ اوئے، توں صحیح طرح مار، سری تے ہرنا نئیں تے اگوں وجدا صحیح۔ ایہدی سری کدھر لال جیہی ہے؟ جی نا، ایہہ رتڑ ہے جی۔ اوہ کی ہوندا؟ ایہہ ہوندا۔ ایہہ بھیڑا اونترا ہے، کالے نال وی اونترا ہے لڑن لگے، لڑن دے معاملے چ۔ ایہہ دیکھ لو جی، بڑی محنت توں بعد۔ ایہہ جی عاطف صاحب نے ماریا۔ ایہہ عاطف صاحب نے کیتا جی شکار درخت دے اُپروں وی، تسیں دیکھ لو جی۔ آہ جتیاں پا کے رکھیا کرو۔ اور ایہہ بڑا خطرناک سپ ہے، زہریلا ہوندا جی، کالے سپ طرح۔ کوئی ٹمیا تاں چکیں۔ چنگا وڈا جیہا، دیکھ لو تسیں۔ آہ دیکھ لو جی۔ بے ہوش ہویا، ہلے مریا نئیں جی۔ چک ایہنوں اُپر چک کے۔ ہن ایہنوں چک کے دکھا یار۔ تاں چک کے رکھیں ماڑا جیہا۔ چاچے نوں کہا، اسیں تاں ایتھوں جانے آں۔ ویلے چاچو ہی آیا تے دسیا، آپاں نوں نئیں سی دسیا۔ نہ چاچو ایدھر آندا تے نہ دسدا۔ ایہہ دیکھ لو جی، ہلے وی ایہدی پوچھ وغیرہ دی ہلے وی حرکت تسیں دیکھ لو۔ ایدھر آئے نا تے نظر آ گیا، نئیں تاں آپاں کیہڑا ایدھر آندے تے نہ نظر آنا۔ ایہہ جناب نے بڑی محنت توں بعد ماریا جی۔ تے ایہہ قدرتی ایہدے مگر کوے وغیرہ لگے سی تے ایہہ اسیں نظر آ گیا تے ایہہ پھڑیا گیا۔